میں اس ملک دے پرائم منسٹر دی موجودگی چ وی گل کیتی، لیکن میں کدی سٹیج ول دھیان نہیں کیتا۔ میں سمجھنا کہ اگر اوہناں دا ذکر کریے اک اک بندے دا، تے اوہ غیر اہم ہو جاندے نیں جیہڑے ساڈے اگے بیٹھے ہوندے نیں۔ تو اوہ وی، لیکن اج سارے سٹیج تے اوہ بیٹھے نیں کہ جیہڑے بالکل اپنے نیں اور سامنے وی اپنے نیں تے اوتھے وی اپنے نیں۔ تے جدوں بٹ صاحب دا مینوں میسج جیہا آ گیا، اک کارڈ جیہا سی جیہدے اتے اوہناں لکھیا کہ تہانوں اسیں بلانا اے جنید صاحب دے، تے میں اوہدے تھلے لکھیا کہ بھئی جتھے جنید صاحب دا حوالہ آئے گا اوتھے تے میں پچھے نہیں رہ سکدا۔ تے اوہ کہن لگے، فیر وی فون تے گل ہوئی ساڈی، تے کہن لگے کہ میرا، ایس لئی میں پچھیا سی چونکہ عید اے دو چؤں دناں بعد تے روزے وی نیں، تے اور گل ایہناں دی بالکل صحیح سی کہ اگر ایہہ جنید صاحب دا نہ فنکشن ہوندا تے شاید میرے لئی آؤنا پاسیبل نہ ہوندا۔ اچھا، گل ایہہ وے کہ جنید صاحب نال ایس طرح اے کہ میں 1999 دے وچ لاہور آیا۔ میں اودوں پہلاں اپنے پنڈ رہندا ساں۔ تے کہانی میں 1993 توں چھاپ رہیا۔ الیاس گھمن میرے وڈے بھائی نیں، ایہناں سمجھو کہ انگل پھڑ کے مینوں ٹوریا۔ اگر ایہہ رویل نہ ہوندا اور ایہہ مینوں چھاپنا نہ شروع کردے تے شاید میں پنجابی کہانی ول نہ آؤندا۔ اردو چ چونکہ لکھی لکھی دا سی تے ایہہ اوہ۔ لیکن گھمن صاحب نے انگلی پھڑ کے ٹوریا۔ میں اوہناں دا ذکر آیا تے میں دساں کہ ایہناں the contribution, ایہناں دا تے جمیل پال دا، میں سمجھنا کہ ایہناں دا اک تحریک جنا حصہ اے پنجابی زبان دے ودھا وچ۔ تے جدوں اوہناں دا ذکر آیا تے ڈاکٹر فقیر محمد فقیر دا، مینوں اتفاق ہویا اوہناں دا کجھ کم ویکھن دا۔ میں چونکہ جنید صاحب نال پنجابی رسالے دا کو ایڈیٹر وی رہیا۔ تے میں جدوں کتاب اردو دی میڈیا منڈی لکھنا شروع کیتی تے مینوں اتفاق، مینوں فائدہ ایہہ ہویا کہ اوہناں ری پروڈیوس کیتے کجھ بابائے پنجابی فقیر محمد فقیر صاحب دے اداریے لکھے ہوئے۔ تے ساڈے چوں شاید بیٹھا کوئی بندہ اندازہ نہیں کر سکدا، جنہاں ماسوائے اوس دور the literature یا اوس دور توں اوہ جانو نیں ایز اے ٹیچر یا ایز اے سٹوڈنٹ، کہ اوہ پاکستان بنن توں بعد پنجابی دی گل کرنا بڑا اوکھا سی۔ اوہناں ڈاکٹر صاحب دی سیانپ ایہہ سی کہ اوہناں سیانپ دے نال بجائے پارٹی بازی بنن دے اور بنیاد پرستی وکھان دے، اوہناں لوکاں کول وی لکھوایا جیہڑے پنجابی دی گل ای نہیں سن کردے۔ مثلاً اوہناں ڈاکٹر باقر کول لکھوایا جیہڑے اوس ویلے اورینٹل کالج دے پرنسپل سن۔ اوہناں فیر بعد چ ہٹ ناں دا ناول وی لکھیا۔ تسی حیران ہووو گے کہ حمید نظامی دے مضمون اوہناں چھاپے نیں پنجابی دے وچ۔ اور اوہدے وچ اک میں کوٹ کیتا اے، میں اپنا جدوں مجید نظامی مرحوم the interview کیتا اور are M نظامی صاحب دا کیتا، اور اوہ انٹرویو انج دے نہیں کہ تسی کتھے پیدا ہوئے تے تسی کتھے فوت ہونا اے، یعنی جیہنوں کہندے نا گرل کرنا، اوہ اس قسم دے انٹرویو نیں۔ تے میں اوہدے چ وی کوٹ کیتا جیہدے وچ اوہ حمید نظامی لکھدے نیں کہ میں اپنے بچیاں نال اردو ای بولدا ہاں، تے چونکہ اوہ جیہڑے مشن سکول نیں یا انگریزی میڈیم اوہناں چ پڑھدے ساں، تے جدوں میں ویکھیا کہ ایہناں نال گل کرنا، ایہناں دی سمجھنا یا سمجھانا اوکھا ہوندا سی، جدوں پنجابی چ گل کیتی تے اودوں لگا اے کہ ایہہ تے ایہناں نوں آؤندی اے، ایہناں دے اندر اے اور بڑی آسانی نال سمجھدے نیں۔ تو اج وی میرا خیال اے کہ سانوں اوہناں توں ایہہ رہنمائی اور لو لین دی لوڑ اے۔ اچھا، جنید صاحب دا تے ویسے تے اوہناں دا ایہہ وے کہ ہر بندہ ایہہ سمجھدا اے کہ بھئی میرا اوہناں دا سب توں قریبی تعلق میرا ای اے، لیکن میں ذاتی طور تے سمجھنا کہ پچھلے جیہڑا عرصہ میں لاہور رہیا، شاید میری، جیویں ہر بندے دی قربت دا انداز مختلف ہوندا اے نا، جیویں بھراواں نال ہور تعلق ہوندا اے، دوستاں نال ہور ہوندا اے، تے فیز ہوندا اے نا، جدوں تسی یونیورسٹی پڑھدے او، کالج پڑھدے او، تاں اودوں ہور طرح دا ہوندا اے، جدوں پروفیشنل لائف چ آؤندے او تاں ہور طرح دا ہوندا اے۔ اچھا، پروفیشنل لائف دے وچ آ کے تے تہاڈے عمومی تعلق جیہڑے نیں اوہ پروفیشنل ای ہوندے نیں۔ لیکن جنید صاحب نے، مطلب، جیویں نورالحسن بیٹھے نیں، ایہناں نوں ایز اے آرٹسٹ ایہہ کسے میرے، ایہناں نوں، اک بندے نوں ہوندا نا پروڈیوسر نوں کہ میں فلانے نوں وی بلایا، فلانے نوں وی بلایا، تے ایہناں نوں وی بلایا، ایہہ تے نیئر اعجاز۔ تو نیئر اعجاز دا ذکر آیا تے اوہ طارق جمیل صاحب جیہڑے راہیں دے ڈائریکٹر، سرو جنجالپورہ دے، تو کوئی گل ہوئی تے میں کہیا کہ جی فلانا آرٹسٹ جیہڑا اوہنوں میں کل تک بک کردا رہیا، اج اوہنوں چھڈیا تے اوس سلام دعا لین دا وی۔ اوہنے کہیا، "گھمن صاحب، تسی وی بھولے آدمی او، آرٹسٹ نال دل نہیں لائی دے۔" لیکن نورالحسن نے جدوں تعارف کروایا جنید صاحب نے، اور پنجابی دی اور جنید صاحب دی مشترکہ محبت سی کہ ساڈا اوہ تعلق دوستی چ بدل گیا۔ اور اسی بھاویں کوئی ایہہ نہیں کہ روز گل کرنے آں یا سال بعد، 10 سالاں بعد وی کریے، تے ساڈا تعلق اوتھے ای شروع گل ہوندی اے جتھے ٹٹی ہوندی اے۔ اچھا، دوسری گل ایہہ وے کہ جنید صاحب نے، یعنی جے الیاس گھمن صاحب نے انگلی پھڑ کے ٹوریا سی تے اوہناں یقین جانو کہ گلے لا کے اگے ٹوریا۔ اوہ اتفاق ایہہ ہویا کہ گھمن صاحب دی وساطت نال ای افضل توصیف صاحبہ دے بیٹے سن، چونکہ اوہناں دی شادی نہیں کیتی، اوہناں دے بھتیجے سن رانا نوید، اوہناں نوں ایہناں فون کیتا تے میں پاکستان ٹائمز تے آ گیا۔ تے میں کہیا جی میں انگریزی چ کم کرنا اے۔ حالانکہ اوہ نہ مینوں انگریزی آؤندی سی تے نہ کرنا سی۔ تے اوہ جنید صاحب دا دفتر ہوندا سی گلوب ٹریڈرز، ایہناں دے مسز دے چچا زاد بھائی سن، اوہناں دا اک گلوب ٹریڈرز، گلہ بٹ گلی ہوندی سی اچھراں دے سامنے۔ تے ہویا انج کہ الیاس گھمن صاحب نے نا امین ملک نوں، ایہناں بڑے لوکاں نوں انٹروڈیوس کروایا۔ جس طرح جنید صاحب نے بڑے لوکاں نوں انٹروڈیوس کروایا نا، شریف انجم صاحب بیٹھے نیں، اشرف سہیل صاحب، ایہہ اگے ای انٹروڈیوس سن، لیکن مین سٹریم چ لیاؤنا۔ اک اوہ مینوں یاد آ گیا، سلیم آہنگ اک مزاحیہ شاعر ہوندا سی۔ ڈاکٹر شہیر جیہڑے سہیل صاحب دے پروگرام دے وچ مزاحیہ شاعری لکھدے نیں، اوہناں نوں چھوٹے بھراواں دی طرح اوہناں ہر تھاں واڑیا اور انٹروڈیوس کروایا۔ اوہ جنید صاحب نوں وی بیماری سی تے مینوں وی ہے کہ اپنے دوستاں نوں یا اپنے جنہاں نوں سمجھنے آں کہ ٹیلنٹڈ نیں، اوہناں نوں اگے اگے کرنا۔ اچھا، مینوں اک گل یاد آ گئی کہ تسی ایہہ نہ سمجھو کہ صرف جنید صاحب، ایہہ جیہڑے سہیل صاحب نیں، ایہہ بڑی گل کردے نیں، اور ایہناں دا وی اک بڑا وڈا کنٹریبیوشن اے کہ بیشک ایہہ اوس طرح لکھدے نہیں، لیکن سچی گل تہانوں میں دساں کہ جنے کوئی 50 کتاباں لکھن والا the contribution اے نا، اوس توں وی زیادہ ایہناں دا اوہ پنجابی دی پرچار وچ اوہ اپنا اپنے آرٹ دے ذریعے کر رہے نیں۔ میں اوہدی مثال اک دینا کہ میں ہنزہ گیا، میرے اوتھے کجھ دوست نیں، اوہنے کہیا، "سر، وہ ذرا تھوڑا وہ جو بیچ میں پنجابی لے آتے ہیں نا، اس سے ذرا پھر ہمیں سمجھ نہیں آتی۔" کہن دا مطلب اے کہ اوہ سندے اوہ وی نیں، سندے اوہ وی نیں۔ اپنے آرٹ نال میرے اج دے پنجابیاں نوں وی ایہہ پیغام اے کہ بجائے لڑائی جھگڑا پان دے دوجیاں قومیتاں نال، سانوں اپنا آرٹ the level اتے لے جانا چاہیدا۔ اچھا، اوہ جنید صاحب دی میں گل کر رہیا ساں کہ اسی کی سمجھنے آں کہ سہیل احمد چونکہ سٹیج تے نیں، اللہ تعالیٰ نے ایہناں نوں اتے لے گئے نیں، اوہ ایہہ ساری بھرا ودھ سوں ودھ نیں۔ تے جنید صاحب دی میں تہانوں کجھ مثالاں دیاں کہ اوہ ایسی ایسی گل کردے ہوندے سن کہ بندے دی ہس ہس کے وکھیاں ٹٹ جاندیاں۔ ایہہ شاید کسے نوں نہیں پتا کہ میں سمجھدا ہاں کہ ایہناں دے وچ بڑا وڈا آرٹسٹ جیہڑا اوہ چھپیا اے۔ تے میں جنید صاحب نوں لے کے نا، تے میرے دوست سن طارق جمیل، جنہاں راہیں پروڈیوس کیتا، آنچ کیتا، تے اوہناں صاحب دا اوکے we کر دتا کہ بھئی ایہہ پورے چاند کی رات ڈرامہ بن رہیا تے ایہدے وچ اوہ ولن دا رول ایہہ پلے کرن دے۔ تے اوہ لیکن کوئی ایسا اتفاق ہویا کہ اوہ نہ کر سکے۔ مینوں کہن، "گھمن صاحب، تسی کیہڑے پاسے مینوں لا دتا اے؟" اچھا، دوسرا ایہہ سی کہ چونکہ اوہ پنڈوں کسے یا عزیزاں دوستاں نے آؤنا تے اوہناں انج، جیہڑے اوہ پنڈاں والے دوست ہوندے نیں، اوہ ایہہ سمجھدے نیں کہ خورے لاہور اے تے اوتھے ڈی سی لگا اے۔ اوہناں کہنا جی اوہ سٹیج ڈرامہ ویکھنا اے۔ ہن اوہدے واہوا مہنگی ٹکٹ ہوندی سی۔ اور میرے خیال چ میں جنے وی سٹیج ڈرامے ویکھے نیں، اوہ جنید صاحب دی وجہ نال ویکھے نیں۔ اوہ جنید صاحب ٹکٹ نہیں سن لے کے دیندے، اوہ پاس لے کے دیندے سن۔ تے اگوں ایہناں تے بھار ایہہ ہونا کہ ایہناں وچاریاں اوہ جدوں انٹرول ہونا، نہ صرف ملنا، بلکہ اسی تے فیر ہوندا سی نا بھئی اپنا رعب بنان لئی، "آؤ، آؤ، بھائی نے اپنے بلوان۔" ایہناں وچاریاں نہ صرف چاہ پیانی، دوجے آرٹسٹ نال تعارف کروانا۔ اچھا، جنید صاحب دی اتھوں مینوں اک ہور گل یاد آ گئی اے کہ ویکھو، میں اس گل نوں جاننا کہ سہیل صاحب نے صرف باہر دوجے آرٹسٹاں نہیں، یعنی ایہناں نہیں گل سنائی، یعنی میں قوی صاحب کول خود اوہناں دے کنیں سنی اے کہ میں پریشان تھا بھائی، وہ میں ہسپتال میں تھا تو میں نے کہا تو میرے پاس تو پیسے نہیں ہیں، تو وہ ایک ڈاکٹر نے کہا وہ تو پیسے جمع ہو گئے ہیں۔ تو وہ سہیل تھا، اللہ اسے زندگی دے۔ غیور صاحب میرے آرٹسٹ رہے نیں، میرے دوست سن، مینوں اوہناں نال کم کرن دا اعزاز حاصل ہویا۔ اوہ خود بڑے معترف سن، بڑیاں دعاواں دیندے سن۔ اس طرح ای اورنگزیب لغاری، اج اسی سرائیکیاں نال بڑا متھا لایا، پیار ونڈو تے ونڈ کھاؤ تے کھنڈ کھاؤ۔ اچھا، اوہ جیہڑے سہیل صاحب نیں نا، ایہناں اپنے بھراواں نوں، اوہ دوستاں نوں کدی کنڈ نہیں وہائی تے مطلب بھراواں نوں تے ظاہر اے بھرا ہوندے نیں۔ لیکن میں تہانوں اک گل دساں کہ جنید صاحب دی کوشش ہوندی سی کہ میں اپنا کم آپ ای کراں۔ میں اوہناں the family یا بھراواں بارے کدی کوئی منفی گل نہیں اوہناں کول سنی، کیونکہ مینوں ویسے وی فون کردے رہندے سن، ملدے رہندے سن، بہت سارا ملاپ سی۔ لیکن اوہناں دی کوشش ہوندی سی کہ میں اپنا کم خود کراں، یعنی اپنی انا اور جیہڑی کرک ہوندی اے نا اک انسان والی، اوہ اوہناں دے وچ موجود سی۔ اچھا، دوسری گل ایہہ سی کہ میرا ذاتی ایہہ خیال اے کہ اوہناں اپنی زندگی وار دتی اپنے نانے دے۔ حالانکہ میں ذاتی طور تے سمجھنا کہ اگر اوہ تخلیقی اعتبار نال اوہناں چ بہت پوٹینشل سی زیادہ کم کرن دا، اوہناں کم نہیں کیتا۔ دوجا مینوں اک اوہناں بڑیاں گلاں سناندے سن کہ کس طرح سہیل احمد کول لمبریٹا موٹر سائیکل ہوندی سی تے اوہ کتے مینارِ پاکستان جلسہ کردے، اوہ سٹیج کردے سن تے ایہناں موٹر سائیکل تے تیل مک جانا، مستانہ اور ببو براہلے نال فیر کدی اک نے موٹر سائیکل تے بہنا، دوجے دھکا لانا، تے اوہ ہاسٹل چ رہندے سن۔ تے اوہ ببو براہل نال جیہڑیاں اوہ گلاں کردے نیں، اوہنوں مطلب کتاب پڑھاں، کہندے نیں اوہنوں میں بڑا ستاندا ساں۔ اوہ میں آکھیا، تینوں سمجھ وی، توں کیہڑی انگریزی دی پیا کتاب پڑھنا، کتاب تے سدھی کر لے۔ تے اوہنے کہیا، "توں پہلاں بند کر نا، توں پہلاں جو پڑھیا اوہ دس کہ توں کی پڑھیا، فیر توں اگلی پڑھیں۔" تے اچھا، اک اوہ گل سناندے ہوندے ہن کہ ببو برال دی جنجے گئے تے اوہدا چھوٹا بھرا سی اک، تے اوہ چھپڑ دے وچ نا اوہناں گولا سٹیا۔ تے اوہ چھوٹا اوہدا بھرا آہندا اے، "او ابا، مچھی پاٹ گئی ہے۔" تے اوہ جس طریقے نال جنید صاحب سناندے سن نا گل، تسی سچی گل اے کہ اوہدے نال وی اک اوہ اوہناں دا ای طریقہ اے اپنا گل سنان دا۔ حفیظ تائب صاحب دے بھائی بیٹھے نیں۔ تائب صاحب اوہناں نوں اپنا پتر سمجھدے سن، نہ صرف سمجھدے سن بلکہ اوہناں دا سلوک وی اونج ای ہوندا سی۔ تے اوہ ویسے تے ہر اک نال ای بڑا پیار کردے سن۔ مینوں یاد اے کہ اوہ اک واری پروڈیوسراں دا پہلا بیچ آیا تے اوہدے وچ میں پرماننٹ نہ ہو سکیا۔ تے بڑے پریشان تے کہندے نیں ذرا اوہ، میں کہیا، "تسی پریشان نہ ہو، اللہ خیر کرے گا، ستے خیراں نیں۔" تے اوہ اک واری کتاب سی اوہناں دی، تہانوں پتہ اے جیہڑے دوست لکھن پڑھن والے نیں کہ نعتاں توں پہلاں اوہ شاعری کردے نیں، غزلاں، نظماں، یہ وہ۔ تے اوہناں دی کتاب اے لیکھ۔ تے اوہ انج پروگرام ریکارڈ کرن لئی اندر وڑے تے میں کہیا، "جی، اپنا حفیظ صاحب، ٹائٹل تہاڈا بڑا کتاب دا سوہنا اے۔" جدوں کوئی پروگرام مکا تے اوہ کتاب اجے وی میرے کول اے، اوہناں لکھیا، "اپنے سپتر اکمل شہزاد گھمن لئی۔" میرے کول بڑے جیہے ریکارڈنگز، اوہ تصویراں پئیاں نیں۔ جنید صاحب کمپیئر وی رہے پنجابی ادبی پروگرام جیہڑا رچناب سی، اور اوہدے وچ بڑے دوستاں نوں، اپنے دور دراز دے لوکاں نوں اوہناں انٹروڈیوس کروا کے کہنا، "گھمن صاحب۔" گوجرانوالے توں کئی دوست، نعت خواں، اقبال نجمی، دوجے تیجے، یعنی جنے لوک وی انٹروڈیوس کروا سکدے سن، اوہناں اوہ کروائے۔ یعنی اوہناں نوں ایہہ نہیں سی ہوندا کہ بھئی ایہہ کوئی بندہ آئے گا تے ایہہ میری جگہ لے لے گا۔ تے جنید صاحب دا جانا میں ذاتی طور تے سمجھنا کہ میرا نقصان اے۔ اوہناں دے بارے اینیاں گلاں نیں، اینیاں گلاں نیں کہ میں سوچیا کہ ایہدی میں انشاءاللہ اگر کدی اللہ نے زندگی دتی، موقع دتا، تے میں اپنی آٹو بائیوگرافی دے وچ اوہناں دا پورا اک چیپٹر بندا اے۔ تے اوہناں دیاں اینیاں کو گلاں نیں، اوہناں دے اینے ہاسے مذاق نیں کہ تسی سچی گل اے کہ اوہ اگر میں گل کردا جاں تے میں 1 گھنٹہ کی کہ میں 2 گھنٹے وی اوہدے تے گل کر سکنا، کیونکہ اوہ یاداں اینیاں کو نیں۔ تے اوہناں لئی میں سمجھنا کہ ایہو جیہے لوک جیہڑی اپنی بھرپور زندگی گزار کے جاندے نیں، اوہ کدی وی نہیں جاندے، اوہ ساڈے کول ای ہوندے نیں۔ ہاں، اک میرے دل چ حسرت رہ گئی کہ میں کہندا ساں کہ اوہناں دے اک میں ویڈیو انٹرویو کر لاں، اوہناں دیاں اوہناں یاداں تے جیہڑا اوہ ارشد میر یا گوجرانوالے، اوہ فیر شاید کوئی دوست، اوہ کہندے ہن کہ میں لاء جیہڑا کیتا اے نا، مینوں قائد اعظم خواب چ آئے سن کہ بھئی توں لاء کر۔ تے اوہناں دیاں اینیاں کو یاداں نیں، اینیاں کو گلاں نیں کہ اوہ میری حسرت رہ گئی۔ میں بلکہ اوہناں نوں کہیا کہ میں تہانوں چوہاں بھراواں نوں اکٹھیاں بٹھا کے تے تہاڈے انٹرویو کرنے نیں۔ کہندے نیں، "گھمن صاحب، ایہہ تے بڑا اوکھی گل تسی کیتی اے۔" تے بہرحال اللہ تعالیٰ نے موقع دتا تے اوہناں دے حوالے نال میری خواہش اے کہ میں اچھے کیمریاں تے سہیل صاحب دا، اورنگزیب بھائی دا اور جیہڑے جاوید صاحب نیں، اوہناں دا میں اک تفصیلاً اک میں انٹرویوز ایہناں دے ریکارڈ کر سکاں۔ تے گلاں بہت نیں انشاءاللہ، دوسرے وی دوست بیٹھے نیں۔ بہت شکریہ۔